حضرات حضرت خالد بن سعید چلدیاں چلدیاں ابو بکر صدیق دے کول آ گئے آ کے آندے نے یار صدیق میں راتی خواب ویکھیے میں ویکھیا جو دوزخ دے کنارے تے کھڑا وا میرا ابا مینوں تکا مار کے سٹن لگا میرے ویر مینوں تکا مار کے سٹن لگے نے تھوڑی دیر گزری ہے میرے آقا آ گئے میری سرکار آ گئے میری سرکار نے مینوں باہوں پھڑ کے جنت دا رستہ دسیا ابو بکر مینوں دی تبیر دسونا حضرت ابو بکر نے گلاں سنیاں حضرت ابو بکر مسکرائی جاندے نے حضرت خالد بن سعید کہندے نے یار صدیق میں خواب پیا دسنا تسی مسکرائی جاندے ہو ابو بکر صدیق کہندے نے خالد دی تبیر ہے وے جڑا تو دوزخ ویکھیا اے تیرے نال حشر ہون والا تے جڑا تو ویکھیا کہ تینوں ابا تکے پیا ماردا ویر تکے پہ مار دے نے اے تو مراد وے تیرے باپ نے کلمہ نہیں پڑھیا تیرے ویرہ نے کلمہ نہیں پڑھیا تو کلمہ نہیں پڑھیا اگر تو کلمہ نہ پڑھیا تو باپ دادے دے دین تیرے تو دوزخ چلا جائے گا تے جیڑا میرے آقا نے باؤں پھڑ کے تنو جنت لے کے گئے نے ایدی تبیر وے وقت نیڑے آ گیا جدا کلمہ میں پڑھیا او دا کلمہ تو پڑھے جدا کلمہ میں پڑھیا او دا کلمہ تو پڑھیں گا حضرات انہیاں گلاں کیتیاں ہن خالد بن سعید دن رات حضور دی کشمکش لگی ہے نبی پاک نو دیدار کیتا ہے خواب دے اندر حضور دی زیارت کیتی ہے حضرات آپ ذرا دور رہندے نے حضور دا دیدار کرنا چاہندے نے ہن کیڑا دن آوے سرکار دی بارگاہ چاہیے حضور دا کلمہ پڑھیے کیڑا دن آوے جدن حضور کو جائیے جا کے کلمہ پڑھیے حضرات راتی سوندے نہیں نیندر نہیں ہوندی حضرات راتی سوندے نے نیندر نہیں ہوندی اوے کتھوں میاں صاحب فرماندے نے ادھی راتی وہیں بے دردانو نیند پیاری آوے تے درد مندان